ویکھے نے جنابے والا جڑے اپنے پتراں دی خوشی واسطے ساری زندگی اپنے بچیاں دی خوشی دے اندر گزار دیندے نے کہندے نے ساڈا کچھ بنے نہ بنے پر اپنی صحت دا خیال نہیں کردے لیکن جنابے والا پتراں واسطے اچھا مکان بن جائے پتراں واسطے اچھی جائیداد تے جاگیر بن جائے اوے سردیاں آ گئیاں میں لنڈے دے بازار دے اندر بابے نو ویکھے آئے کوٹ لنڈے دا پا لوے گا لیکن پتر واسطے لنڈے دا کوٹ نہیں لوے گا خود لنڈے دے بوٹ پا لوے گا پتر واسطے لنڈے دے بوٹ نہیں لوے گا بابا خود بھی تے اچھے کپڑے پا لے خود بھی اچھا کوٹ استعمال کر لے بابا جواب دیندا ہے چشتی صاحب ساڈی تے جویں تمیں گزر گئی ہے تھوڑی زیادہ گزر گئی ہے تے تھوڑی رہ گئی ہے پر میں چاہنا وا میں اچھا کپڑا پاواں یا نہ پاواں میرے پتراں دا اچھا لباس بن جائے میرے نبی دا دربار کملی والے مصطفیٰ سرکار دو عالم تشریف فرمانے ایک نوجوان میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا ہے شکایت میرے نبی دی بارگاہ دے اندر لائیے اے کملی والے میرا باپ میرے مال نو خرچ کر لیندا ہے میرے نبی نے فرمایا صحابہ اے دے والد نو بلایا جائے ادھر توجہ کرو میری طرف جنابے والا بابا جدو صحابہ کہنے بابے نو بلان واسطے کہنے اے بابا تینو کملی والے مصطفیٰ بلا رہے نے تینو سرکار دو عالم بلا رہے تینو نبی مختار بلا رہے بابے نے عرض کیتے سونے ربا ساری دنیا دا بلاوا ایک طرف ہے تیرے نبی دا بلاوا ایک طرف ہے یا اللہ خیر ہوئے تیرے نبی نے میں نو کیوں بلایا ہے بابے دے ہاتھ دے اندر جنابے والا کھونڈی موجود ہے کہ چلدا چلدا آ رہے آئے اللہ دی عزت و جلال دی قسم ہے دوستان محترم جدو بابا میرے نبی دی بارگاہ دے اندر آیا ہے شکایت جنابے والا پتر نے جدو لگائیے بابا میرے نبی دی بارگاہ دے اندر آیا کملی والے نبی نے فرمایا بابا اے تیرا پتر تیری شکایت لے کے آیا ہے تو اپنے پتر دا مال خرچ کر لیندا ہے ہن بھی تے او زمانہ ہے یا نہیں ہے جنابے والا بچہ تھوڑا جہا عہدہ مل جائے بچے کو تھوڑے جے پیسے آ جان بچہ کہندا بابا میرا گزارا تیرے نال نہیں ہو سکدا ہے جدو پتر نے شکایت لائیے بابا نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر حاضر ہویا ہے اتنی دیر گزری ہے حضرت جبرائیل بھی آ گئے اے کملی والیا اس بابے نے اپنے پتر دی محبت وچ کچھ شعر لکھے نے بابے نو کہو نہ او شعر سنا دے وے بابے نو کہو نہ او شعر سنا دے وے بابے دیاں اکھاں وچوں اتھرو آ گئے بابا کہندا کملی والیاں جڑے شعر میں لکھے نے میں جاندا ہاں یا میرا خدا جاندا ہے میرے نبی نے فرمایا بابا او شعر سنانا جڑے اپنے پتر دی محبت دے اندر لکھے نے اے سجنا دنیا دا ہر رشتہ تیرے نال دکھلاوے دی محبت کرے گا دوست دوستی کرے گا یار اوکھے ویلے کم آ جائے گا پڑوسی پڑوسی نال محبت کردہ یار اوکھے ویلے کم آ جاوے گا لیکن سجنا ماں تے باپ او عظیم رشتہ نے جڑا تیرے نال کسی غرض نال محبت نہیں کر دینے او اے نہیں ویکھ دے میرا پتر امیر ہے او اے نہیں ویکھتے نے میرا پتر جناب والا غریب ہے پتر امیر ہوئے تاوی او جی محبت کر دینے پتر غریب ہوئے تاوی اس طرح دی محبت اپنے آپ پتر نال کر دینے آئے ہائے ہائے اے ہر گھر دی کہانی ہے اے ہر جگہ دی ہر معاشرے دی زبان میں تواڈے سامنے استعمال کر رہے ہاں ہر گھر دی کہانی میں جناب والا بیان کر رہے ہاں جدو بابا میرے نبی دی بارگاہ دے اندر آیا میرے نبی نے فرمایا بابا جڑے شعر اپنے بیٹے دی محبت دے اندر لکھے نے او شعر سنانا مفہوماً میں عرض کر رہے ہیں مفہوماً میں عرض کر رہے ہیں بابے نے کیا ہوئے گا کملی والیا ساڑھے گھر دے اندر اولاد نہیں سی یا رسول اللہ بڑیا منتا تے بڑیا مرادانا اللہ نے سانو پتر عطا فرمایا ہے اے سونیا جدو اے بیٹا ساڑھے گھر دے اندر آ گیا کدے میں اپنے پتر نو اٹھان دا وہاں کدے میری گھر والی میرے پتر نو اٹھان دیئے یا رسول اللہ
انہوں رات 1 بجے تکلیف ہوئی ہے میں اٹھا کے ڈاکٹر دے کو لے کے گیا ہاں میں سردیاں نہیں ویکھیاں میں گرمیاں نہیں ویکھیاں یا رسول اللہ میں کچھ بھی نہیں تکیا کدے میں اٹھا رہا تے کدے میری گھر والی میرے پتر نو اٹھا رہی ہے وہ سجنا ہاتھ بن کے عرض کرانگا اج بھی ویکھو نا جناب والا پتراں نو تھوڑی جی تکلیف ہو جاوے کدے ماں اٹھا لیندی ہے کدے باپ اٹھا لیندا ہے میں ڈاکٹراں دے کول ماں تے باپ نو روندا بھی ویکھیا ڈاکٹر کہندے نے مائی صبر کر جا تیرے پتر نو دوائی دے رہے ہاں پر مائی کہندی ہے ڈاکٹر صاحب جلدی کرو میرے پتر نو بڑی تکلیف ہے دوستان محترم اس بابے نے کیا کملی والیا میرے پتر نو چلنا نہیں سی آندا میں انگلی پکڑ کے اپنے پتر نو چلنا سکھایا ہے میرے پتر نو بولنا نہیں سی آندا میں اپنے پتر نو بولنا سکھایا ہے یا رسول اللہ گرمیاں آ جان میں اپنے پتر واسطے کپڑیاں دا بندوبست کیتا ہے سردیاں آ جان تے میں گرم کپڑیاں دا بندوبست کیتا ہے یا رسول اللہ جدو میرے گھر دے اندر میرا بچہ پیدا ہویا مینوں دوستاں دیاں دوستیاں بھول گئیاں نے مینوں رشتہ داراں دیاں رشتہ داریاں بھول گئیاں میں اپنے بھائی نال اپنے پتر دی وجہ نال ناراضگی پا چھوڑی ہے میں اپنے گھر والیاں نال اپنی فیملی نال اپنے پڑوس جو تکلیف دیتی ہے لیکن توجہ کر دارا بابا جدو سنا رہے آئے میرا وجدان تے میرا عقیدہ میرا یقین کہہ رہے آئے بابا کہندا ہوئے گا یا رسول اللہ میں گرمی جناب چھٹی کر لیندے سن میں روٹی واسطے بھی چھٹی نہیں کیتی ہے میں اوور ٹائم لایا ہے میں شامی 8 بجے تک کم کیتا ہے میرے پتر جناب آسانی دے اندر ہو جاوے میں کیڑی کیڑی گل بیان کراں تے کیڑی کیڑی گل نو چھوڑ جاواں پھر میاں صاحب یاد آ گئے رومی کشمیر فرماندے نے کہ سکھ پتراں دی دی ہوندے تے کہہ گئے لوگ سیانے اے میواتے نبیاں نے منگیا تے کر کر اسرے بہانے تے بھائی بھائیاں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے میاں صاحب فرماندے نے کہ دکھیے دی گل دکھیاں جانے تے سکھیے نو کی خبراں موت جنا دے سجن نہ کھیڑے تے او تک تک رون دے قبراں جنہ دا باپ دنیا تو ٹر چل جائے جنہ دا باپ دنیا تو چلا جائے میں بابا جی چھوٹے چھوٹے بچیاں نو ویکھے آئے موٹر سائیکل دی دکان تے کم کر دیا میں بچیاں نو ویکھے آئے موٹر سائیکل دی دکان تے کم کر دیا ویکھے آ سارا دن بچے ہوٹل دا ٹیبل صاف کر دیا میں ویکھے آئے اور سارا دن میں ٹریکٹر دے تھلے بچیاں نو ویکھے آئے اوڈا تیل کٹ دے نظر آ رہندے نے اور جا کدے بازار دے اندر انہاں بچیاں کولو پوچھتے سہی نا اے بچیاں اتنی چھوٹی جی عمر ہے کم کیوں پہ کر دے ہو بچے اکو جواب دین گے بابو جڑے بچے سکول دا بیگ لا کے جا رہے جڑے بچے سکول دیاں کتاباں لے کے جا رہے انہاں دا باپ زندہ ہے ساڈا باپ دنیا تو چلا گیا ہے ساڈا باپ دنیا تو چلا گیا ہے دوستان محترم اس واسطے عرض کردا واں اے جدوں تک باپ زندہ ہوئے اللہ دی قسم ہے باپ دی خدمت کرنا تیرا کم ہے میرا نبی بھی تیرے تے خوش ہوئے گا رب جلیل بھی تیرے تے خوش ہوئے گا بابا عرضی سنا رہے آئے کہندہ یا رسول اللہ
मैनू दुख भी भुल गए, मैनू सुख भी भुल गए, ना मैं गर्मियां वेखियां ना मैं सर्दियां वेखियां। बाबा जान मैं बड़े इधर तवज्जो करो, मैं बड़े बड़े लोगों नू वेख्या मजदूरी मजदूर पे करदा है, लेकिन दिन दा टाइम होवे कहंदा मिस्त्री साहब मैनू छुट्टी देवो ना। मिस्त्री कहंदा मजदूर जी इत्थे मजदूरी करो तुहानू टुक्कर भी मिलेगा रोटी भी मिलेगी। मजदूर कहंदा ना ना मेरे बच्चियां दा स्कूल दा टाइम हो गया है, मेरी बच्चियां दा स्कूल दा टाइम हो गया है। मैं वेख्या बाबा साइकिल चला के अपने पुत्रां ते अपने बच्चियां नू स्कूल लेके आंदा है। ओए सजना गर्मी दे आलम दे अंदर सज्जन तेरा दोस्त छोड़ जाणगे, मुसीबत विच जेड़े हर बंदा तेरा साथ छोड़ जाएगा, लेकिन जदों तेरे ते औखा वेला आवेगा तेरी मां तेरे सर ते खलोती होवेगी, तेरा बाप तेरे सर ते खलोता होवेगा। अज कहंदे बाबा तुहानू की पता है? मैं क्या सजना जितना बाप तेरे साढ़े जमाने नू जानदा है, जितनी मां तेरे जमाने नू जानदी है, इतना तू जमाने नू नहीं जानदा है। और सब तो ज्यादा तेरा बाप इस जमाने नू जानदा है, सब तो ज्यादा तेरी मां इस जमाने नू जानदी है। बाबे ने क्या कमली वाले हुण जदों मैं बुढ़ा हो गया हथ मेरे कम नहीं करदे, हथ दे अंदर रश आ गया है, हथां दे अंदर कमजोरी आ गई है, हथां दे अंदर कमकमाट आ गई है। ऐ कमली वालिया मैं कमान दे काबिल नहीं रहा वां, दसो मैं अपने पुत्र कोलों पैसे नहीं लवां ते किदे कोलों पैसे लवांगा? मैं एक केस पढ़िया नौजवानों, एक केस मैं पढ़िया जनाब, तहरीरन लिखी हुई सी। एक बाबे ने रिट दायर की है अदालत दे अंदर कि मेरा पुत्र मैनू खर्चा नहीं देंदा है। पुत्र बुलाया गया है, जज ने पूछा यार अपने बाप नू खर्चा क्यों नहीं देंदा है? ते नौजवान ने कहा जज साहब मेरे बाप की प्रॉपर्टी बड़ी ज्यादा है, ये मेरे कोलों खर्चा क्यों पे मंगदे ने? ये सारी प्रॉपर्टी इन्हां दी है, ये सारा बैंक बैलेंस इन्हां दा है, फिर क्यों खर्चा मंग रहे ने? जज ने पूछा बाबा जी क्यों अपने पुत्र कोलों खर्चा मांग रहे हो? बैंक भी तुहाडा, बैलेंस भी तुहाडी, प्रॉपर्टी भी तुहाडी है, इतना अच्छा तुसां ने सूट पाया, फिर पुत्र कोलों क्यों खर्चा पे मंगदे हो? ओए सुन ना बाप तेरे जनाबे वाला इस जायदाद दा हिरस रखदा है, ना बाप नू तेरे जायदाद दी लोड़ है, ना बाप नू तेरे प्रॉपर्टी दी लोड़ है। उस बाबे ने जवाब दिता है जज साहब पूरा पूरा महीना हो जाता है मैं अपने पुत्र दी शक्ल नहीं वेख सकदा वां, मेरे कोल रुपया ते पैसा मौजूद है पर मैं अपने पुत्र दी शक्ल नहीं वेख सकदा वां। ए महीने च सिर्फ एक दिन आ जावे मैनू अपनी शक्ल विखा जावे। जज साहब मैनू और कुछ नहीं चाहिदा है। जज ने लिख दिता है जनाबे वाला ऐ नौजवाना हर महीने 2 दफा तू अपने बाप नू मिलण वास्ते आना है। मैं पहले अर्ज की तेरा ते मेरा बाप साड़ी जायदाद दे भुखे नहीं ने। मैं वेख्या जनाबे वाला मदनी चैनल ते मैं वेख्या है एक बाबा आ गया अपना फोन लेके आ गया ते कहंदा यार चेक करो मेरा फोन ठीक है या नहीं ठीक है। चैनल वाले ने चेक किया है, बैल दी है जनाब, बाबे दे फोन ते बैल आई है। उन्होंने कहा बाबा तेरा फोन ठीक है। बाबा कहंदा जे मेरा फोन ठीक है मुड़ मेरे पुत्र दा फोन क्यों नहीं आंदा है? अगर मेरा फोन ठीक है मेरे बच्चों दा फोन मेरे फोन ते क्यों नहीं आंदा है? कहने दा मकसद है भाई कदे कदे अपने बाप नू वैसे भी फोन करके पूछ लिया कर अब्बा जान तुहाडी की हालत है, अब्बा जान तुसां ने रोटी खाधी है नहीं खाधी है। ऐ नौजवानों मैं वेख्या इत्थे जेड़ा नौजवान अपने कपड़े ते सलवट नहीं सी पहन देंदा बैरूने मुल्क मैं वेख्या मजदूरी करदियां भी वेख्या है। मजदूरी करदियां मैं वेख्या गर्मियां सख्त गर्मियां दे अंदर नौजवान मैं मजदूरी करदियां भी वेख्या है। मैं अपनी गल मुकांदा चला जावां। नौजवान दा बाबा कहंदा या रसूल अल्लाह मैनू सब कुछ भुल गया है, दसो मैं कमाण दे काबिल नहीं रहा, मैं नहीं कमावांगा, मैं खावांगा किथों? मेरे नबी ने नौजवान दा गिरबान पकड़या है। मेरे कमली वाले मुस्तफा ने फरमाया ऐ नौजवान अंता व मालुका ले अबीका, ऐ नौजवान तू भी अपने बाप दा है ते तेरा माल भी तेरे बाप दा है।